جھنگ آلیاں، کمبدے ہتھاں نال سعید خط کھولیا۔ پہلی پہلی سطر تے نگاہ پئی اے، لکھیا ہویا اے، انا للہ و انا الیہ راجعون۔ تساں 1400 سال بعد میری زبانی سن کے رونے ہو۔ ماں مصلے تے تڑپ کے آہدی، بھل گئے ہیں، خط حسین دا اے، آیتاں موت آلیاں۔ پتر ماں آلے پاسے ویکھ کے پیا آہدا اے، اماں، موت نالوں گھٹ کوئی نہیں۔ اماں، اگے وی مرشد خط لکھدے ہن تے لکھدے ہن، من حسین ابن علی، اج ایڈا غریب ہو گیا، خط دے سجے کونے تے لکھیا ہویا، من حسین ابن فاطمہ زہرا۔ اماں، پتر جیڈے وی غریب ہوون، خطاں تے ماواں دے ناں نہیں لکھدے۔ اگے پڑھ۔ پتر پیا پڑھدا اے، ماں پئی سندی اے۔ سعید، میں حسین دا سلام ہووی۔ نانکے وطناں تے نہیں، میں نینوا دے ٹبیاں چ بیٹھا ہویا۔ 28 رجب دی دیگر ای، میتھوں نانے دا شہر چھٹ پیا۔ شعبان دا پہلا ہفتہ ای، میں مکے آیا۔ 8 ذی الحج نوں میں مکیوں ٹر پیا۔ سعید، لوگ حج پڑھدے رہن، میں حج نوں عمرے چ بدل کے ٹریا۔ 9 ذی الحج میں جنگلاں چ آئیے، 10 ذی الحج مسلماناں عید کیتی ہے، میرا وڈا نقصان ہویا۔ سعید، میں سفر کردا آیا، میں روندا آیا، میں ٹردا آیا، 2 دا میں کربلا آیا ہویا، ستویں دا میرا پانی بند ہے، نویں چڑھ آئی ہے، مینوں فوجاں دے بدل ویڑھ گئے۔ سعید، میں تینوں کدے وی نہ بھلاندا۔ سعید، میں جاننا تیری نویں نویں شادی ہے، ترے بھیناں دا اکو بھرا ہے، ضعیفہ ماں دا کلا سہارا ہے۔ سعید، میری ایہو مجبوری ہے، جدن میں سر چایا ہے، لوح محفوظ تے تیرا ناں اکبر دے سنگتیاں چ لکھیا ہویا دسدا ہے۔ سعید، لگا ضرور آویں، توں میرے اکبر دا سنگتی ہے۔ خط مکدا ہے، ماں دا دل لہندا ہے۔ اگے پڑھ۔ سعید، ناراض نہ ہوویں، تیری شادی دی اطلاع مینوں مل گئی ہے۔ آ میں اس واسطے نہیں سگیا، تیری شادی دی تاریخ تے میرے اکبر دی شادی دیاں تاریخاں مل گئیاں۔ پتر میرے نال ہے، پتر دے جانی میرے نال نے۔ 10 محرم دی دیگر تائیں میں تیرا راہ ویہدا رہساں۔ آونا وی تے میں نہیں، میری ماں وی انتظار پئی کردی ہوسی۔ نہ آونا وی تے تیرے اپنے نصیب۔ جیہڑا بندہ بیٹھے تے ویکھدا میرے ول پیا، شاہ جی، ہر بندہ جاندا ہے، روندیاں اکھیں چوں تھوڑا دسدا ہے۔ روندی اکھیں نال خط بند کرن لگے، جویں تریوے بھیناں بیٹھیاں نے، اشارہ کر کے آہدا، نہیں سعید، خط دے پچھلے پاسے ہی کوئی گل ہے۔ جویں سعید دی نگاہ پئی ہے، ماں دے قدماں تے ہتھ لا کے آہدا، اماں، محمد نبی دا حکم ہے، ماں دعا پتر دے حق منگے، اللہ قبول کردا ہے۔ اماں، اتھے بہہ کے اک دعا میرے واسطے منگ۔ منگا، کے منگانا چاہنا ہے؟ اماں، صرف اتنا، سعید شالا مر جائے۔ ماں رو کے آہدی ہے، انج کیوں آہدا ہے؟ اماں، میریاں اکھیں نہ ہوون، میں نہ پڑھاں۔ اماں، خط دے پچھلے پاسے لکھیا ہویا ہے، سعید بھرا، میں زینب دا سلام ہووی۔ ماتم سوہنا لگدا ای، ماتم سوہنا لگدا ای۔ اماں، لکھیا ہویا ہے، سعید بھرا، میں زینب دا سلام۔ آفرین، آفرین۔ اماں، کجا میں، کجا بتول دیاں دھیاں۔ ختم ہو گئی میری پڑھائی، میری توقع توں سوہنا رو بیٹھے ہو۔ آخری جملہ تے دعا۔ ممبر دی قسم ہے، ماں دے قدماں تے ہتھ لا کے اٹھے، جوان دا جسم پیا کمبدا ہے۔ اماں، توں دسیا ای میں سیداں دی دعا نال جمیا۔ اماں، اے زندگی سیداں دی امانت، اے جوانی پیراں دی امانت ہے۔ اج پیراں تے اوکھی بن گئی ہے۔ کلے نہیں، مرشد راضیہ نال آئی ہوئی۔ اماں، میں ویندا پیا، میں زندہ واپس کوئی نہیں آونا۔ بڈھڑی عقیدے آلی آئی، اٹھی ہے، پتر دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدی، سچی پچھیں، میں تینوں جمیا ہی اج دے دن واسطے۔ راضی میں اس ویلے ہونا ہے جدن سن لواں تیری لاش تے گھوڑے بھج گئے۔ اللہ دے حوالے۔ بھیناں پیاں آہدیاں نے، ساڈی پرواہ نہ کریں، کوشش کریں زینب دا بھرا بچ جائے، ساڈی نبھ ویسی۔ ادوں اے ٹریا، اجے پنج قدم سعید دا گھوڑا باقی آئی۔ سعید دی ماں پچھوں بول کے آہدی، اک واری واپس آ۔ اماں، کیوں بلائے؟ وقت تھوڑا ہے میرا پتر، مینوں ملیا ہے، بھیناں نوں وداع کیتی۔ او وی کسے دی کوئی لگدی ہے جیہدے ہتھاں توں اجے مہندی دا رنگ نہیں لتھا۔ آ میری پیاری نونہہ نال وداع کر۔ سعید آہدا، میں ٹردا ٹردا حجرے عروسی قدم رکھیا، میں ڈٹھا کی ہے، میری بیوی سرخ لباس لا کے، کالا پایا ہویا قالین چھوڑ کے مٹیاں تے بیٹھی ہوئی ہے، وال کھلے ہوئے تے رو رو کے پئی آہدی، کے کراں، وس نہیں پیا لگدا۔ روندی ہوئی بیوی دے مونڈھے تے ہتھ رکھ کے آہدا، اپنیاں چھوڑ، مینوں سن۔ کی آکھنا چاہنا ایں؟ آہدا، اج پیا دسدا، میں سیداں مدینے آلیاں دے منن آلا، میرے مرشد دا ناں حسین ہے۔ میں شیعہ، میرے پیراں تے اوکھی بن گئی ہے۔ میں ویندا پیا، میں زندہ کوئی نہیں واپس آونا۔ میرے بعد اتھے رو تیری مرضی، پیکے جائیں تیری مرضی، عدت گزاریں، شادی کریں، میرے ولوں فارغ ہے۔ اک واری آکھے فارغ ہے ملنگ سعید، دوئی واری آکھے فارغ ہے، تریجی واری مومنہ اٹھی ہے، سعید دے منہ تے ہتھ رکھ کے آہدی، سعید توں چھپایا تے میں وی چھپیندی رہی ہاں۔ او سعید، جنہاں نوں توں منن آلا ایں، میں انہاں نوں منن آلی ہاں۔ سعید، جے تینوں یقین نہیں آندا، توں ویہڑے بہہ کے خط پڑھیا اے، میرے کمرے چ برقعے کالے پا کے بی بی آئی ہے، جے متھے تے ماؤ دی پٹی بنھی ہوئی آئی، میرے سر تے ہتھ رکھ کے پئی آہدی آئی، میری پیاری نونہہ اے، میرے پتراں دا کاسہ داوی خالی نہ ولاویں۔ سعید، جنہاں نوں توں پیا رونا ایں، انہاں دے دکھے پاسے آلی ماں میرے کمرے چ۔ آفرین، آفرین، آفرین۔ سعید، کلیاں جنت نہ لئیں۔ مہربانی کریں گے سعیدا، میری زندگی تیرے نال لکھی ہے، تیرے نال مک جائے۔ سعید، میں دوآ بوہا کوئی نہیں ویکھنا۔ اسے حسین دیاں بھیناں دی عزت دا واسطہ، مینوں نال لے جا۔ علی دے پتراں دی نوکری توں کریں، علی دیاں دھیاں دی خدمت میں کرساں۔ پیر صاحب، ختم ہو گئی میری پڑھائی۔ آپ اگے بیٹھے گھوڑے تے، پچھے بیوی نوں بہایا س۔ سارے رستے بیوی آہدی رہی ہے، گھوڑا ہولی ٹور، گھوڑا مٹھا ٹور، میں مستور ہاں، میں گھوڑیاں دے سفر کدے نہیں کیتے۔ ممبر دی قسم ہے، سارے رستے آہدی رہی ہے، مٹھا ٹور۔ او جھنگ آلیو، دوداویں دا دینہہ دوپہر تے آیا، سعید دے گھوڑے ٹبہ کربلا تے قدم رکھیا ہے۔ لکھاں دی آواز آئی ہے، مارو، ایہدا کوئی نہیں رہ گیا۔ اس ویلے سعید دی بیوی کن تے متھا مار کے آہدی ہے، جتنا بھجا سکدا ہے بھجا۔ آہدا، کے بن گیا؟ آہدی ہے، کن لا، کوئی پیا آہدا ہے، هل من ناصر ينصرنا، هل من مغيث يغيثنا۔ رو رو کے پئی آہدی ہے، گھوڑا تیز بھجا پیا کسدا ہے، تے اج اکو چن زہرا دا، او ودا، میں بسم اللہ کراں، او ودا دیندا ہوکے، غربت دے وچ بندے پیو۔ صغریٰ دا زوجِ سعید رو رو کے پئی آہدی اے، پئے وین سنیندے نیں، او بی بی زینب دے ویندے دل میڈا گھبراندا انج نہ ہووے۔ اچھا نہیں جے اجازت دیو تے اک وین میں ہور پڑھاں۔ سعید آہدا میں فوجاں نوں چیردا ٹبیاں توں تلے لتھاں، چند خیمے، کالا علم، سمجھ گیا میرے مرشد دا ایہو خیمہ ہے۔ آہدا میں 17 قدم اجے خیمے توں دور آہی، میں ڈٹھے 4 یا 5 سال دا بچہ ہے، جیہدا میلا لباس، جیہدے والاں چ مٹیاں، جیہدے ہتھ چ کالی کاسہ ای، کدی انج بھجدا ہے، کدی انج بھجدا ہے۔ سعید آہدا ہے، مینوں ویکھ کے کاسہ بچے زمین تے سٹیا، نکے نکے ہتھ متھے تے رکھ کے آہدا ہے، چاچا میرا سلام ہووی۔ سعید آہدا ہے، میں دھڑک مار کے گھوڑے توں لتھاں، کون ہے جنگل وچ مینوں چاچا آکھن آلا؟ نکے نکے ہتھ بنھ کے آہدا ہے، میرا نام فضل ہے، میں غازی عباس دا پتر ہاں۔ چاچا جلدی آ، میرا بابا مر۔ سعید آہدا ہے، بچے مینوں دسیا میرا غریب چاچا او بیٹھا ہے۔ سعید آہدا